السلام عليكم، مساء الخير للجميع، ويا رب يجعل حياتهم كلها خير۔ اسی تقریرہ کرن جانے لوگ سانو کہنے نے خطیب پاکستان مفتی صاحب علامہ صاحب حافظ صاحب تے قاری صاحب، لیکن ماں دے سامنے جانے پھٹے پرانے کپڑیاں والی ماں بے ترتیب جملیاں دے اندر بے ساختہ تک کے کہندی او میرے چنہ خیری لال آیا ہے، اوے اللہ دی قسم ہے دنیا دے دے لقبہ دے اندر اتنا سواد نہیں آندا جتنے ماں دے چند بے ترتیب جملیاں دے اندر اوہ سیرینہ تے میریٹ ہوٹل دے اندر کھانے دے آدھی لوگ تے فوڈ سٹریٹاں دے مزے لین والے، اللہ دی قسمیں دنیا دے کھانے دے اندر اتنا سواد نہیں آندا جتنا ماں دے پہلو دے اندر بہ کے کچے چلے تے پکی وئی روٹی دا مزہ آندا ہے۔ اسے وستی میاں صاحب کہنے نے ماں ورگا کر چھاواں بوٹا ایک کدرے نظری نہ آوے جس تو چھاں ادھاری لے کے جنت ربیں بڑھاوے۔ جس بندے نے 80 سال عمر گزار لئی ہے انہیں بیوی دا پیار بھی ویکھے آئے، بھیڑاں تے دھیاں دا پیار بھی ویکھے آئے۔ اوہ میں تو انہوں تجربے دی گل پیا کرنا ماں اگر او ماں دا تابعدار ہے کدے کلیاں بیٹھیا ہوئے او بڑھا بندہ تے کنویں جا کے آکھے ہو بابا جی ماں یاد آ رہی ہے یا نہیں یاد آ رہی، میں اللہ دی قسم چاہ کے کہنا او 80 سال تے بزرگ دی آنکھاں چوئی ہنجواں دا سیلاب آ جائے گا، کیونکہ سارے جگ دا پیار ایک پاسے ماں دا پیار ایک پاسے۔ اسے وستی میاں صاحب کہنے نے ماں ورگا غمخوار نہ کوئی جانے کون حقیقت ماں دی، ہر ایک شے بازاروں لبی دی پر نہیں مل دی شفقتی ماں دی۔ تابش نے تائیں کہ اسی ایک مدت ہوئی میری ماں سوئی نہیں، تابش ایک دن میں نے کہا تھا مجھے ڈر لگتا ہے، تابش کہتا ہے میں بچپن میں ایک دن اماں نو کیا اماں میں نو ڈر پیا لگتا ہے، آج میں جوانا میری بیوی بھی میرے بچے بھی، آج بھی ماں سرانے کھلو کے میرا متھا بندی ہے اور کہندی ہے بچیا تو سو جاتے میں جاگنیاں پئی، جتھے تک سپیکر دی آواز جا رہی ہے میں ہاتھ جوڑ کے پیا اپیل کرنا ایک جملہ میرے نال مل کے مولو، میں خدا دی قسم گھر تک جاندیا دعاواں دیندا جاواں گا تے جڑا بندہ نہ بولیا میں مشکوک سمجھاں گا کہ عظمتاں کی سناواں ماں دیاں تار دیندیاں نے دعاواں ماں دیاں، جنہ جنہ نو ماں دے صدقے زبانہ ملیاں نے او بولو تار دیندیاں نے دعاواں ماں دیاں۔ او عظمتاں کی سناواں ماں دیاں مل کے تار دیندیاں نے دعاواں ماں دیاں تار دیندیاں نے دعاواں ماں دیاں۔ اور رو پے پیارے محمد مصطفیٰ یاد جد آیا وفاواں ماں دیاں، آخری میرے جملے یاد جد آیا یاد جد آیا وفاواں ماں دیاں۔ او پت جب تلک کر نہیں آؤں گا اور راتی 2 بجے گھر آنا 3
3 بجے گھر آنا میں تجربہ کیتا تیری بیوی بھی ستی پئی ہوے گی تیریاں بہناں تے دھیاں بھی ستیاں پئی ہونگیاں کدے بیل بجا کے تجربہ کرنا بوا کھڑکا کے تجربہ کرنا سب تو پہلے بیٹی بیٹی بیوی بہن دی آواز نہیں آئے گی گھر دی 4 دیواری وچوں ماں بولے گی میرے پترا خیری نال آ گیا ہے اور جتھے پیر ہوئی اتھے خیر ہوئی اور مارا دی پاسا بھی پرتے رہتے بچے دیاں دعاواں منگ دیئے میرے دوستوں میرے بھائی ہو میرے بچے ہو میرے مدرو جس ماں جس بچے دی ماں دنیا تو چلی گئی ہے میں اے نہ کہندہ عیدگاہ شریف نہ جائے میں اے نہ کہندہ گولڑا نہ جائے میں اے نہ کہندہ گھمکول تے موڑا نہ جائے اللہ دے ولیاں دے دربارہ تے ضرور جایا کرو اتھے جا کے دعاواں منگیاں قبول ہو جانیاں جے لیکن میں پوچھنا چاہنا اس بچے کو جدی ماں دا انتقال ہو گیا ہے باپ چلا گیا ہے اس بچے دی ماں دی قبر تے باپ دی قبر تو وڈا مزار کڑے ولی دا ہے اور اگر ولیاں دے دربار تے جاؤ نا تے پہلے ماں دی قبر تے جاؤ باپ دی قبر تے جاؤ سرکار دے ایک فرمان تے میں اپنی تقریر ختم پہ کرنا وا سرکار کہہ دے نے جس بچے دا رزق تنگ ہو جائے جس میرے غلام دا رزق تنگ ہو جائے او سدھا ماں دے قدماں نو چم لوے باپ دے ہتھاں نو چم لوے او دا رزق جانے محمد جانے ایک صحابی کہنا ہے اللہ دے نبی جدی ماں دنیا تو چلی گئی باپ چلا گیا اوکے کرے سرکار دا جملہ سنو آپ نے فرمایا ماں دی قبر تے چلا جائے باپ دی مزار تے چلا جائے حضور فرما دے نے ہر جمعے تے اپنی ماں تے باپ دی قبر تے جان والے دا رزق جانے تے میں محمد جان لے او یار حوالے رب دے اے میلے چار دنا دے اس دن عید مبارک ہو سی تے جس دن پھر ملا ہاں